السلام علیکم دوستو، سارے کولو سارے مہمان آئے کھڑن. مولانا قاری عمر فاروق صاحب تشریف گھنن. سارے کتے قابل فخر ہے، فخر دی بات ہے کہ یہ جی شخصیت اسا غریبیں دے کولو تشریف گھنا دئیے. اسا انہیں دا تہ دل دے نال شکریہ ادا کرنے. شکریہ جتنا ادا کروں وال بھی کم ہے. کیمرہ مین لکھے سی حضرت ہوندا تو دیدار کروے سوں اور حضرت اور دسے سن کہ سارا پکوڑا انہیں کیویں لگے. یہ اپنا آپ دسے سن سپیشل ہے استاد. جی سپیشل ہے. انہیں کیا سا روز دے دیا سے، اچھا لیکن حضرت اور بڑی خواہش رکھ کے ہیں. اچھا انشاءاللہ سا انہیں دے خواہشیں تے پورا اتر سوں. حضرت پکوڑے کیویں لگے تو اگوں؟ الحمدللہ زبردست ہے. جی ہاں. ہاں استاد قدرت کیویں استاد دی پوزیشن؟ استاد دی پوزیشن ٹھیک ہے. اچھا استاد دے کولو اسا جڑے ویلے آئے ہیں نا ہاں ایندا تھال خالی ہے. اچھا ہاں اساں بس چکھن کی تے سگ گئے ہیں استاد دے پکوڑے کو. اچھا ہاں اسا ٹائم کڈھنے ہیں بھئی استاد دا پکوڑا چیک کروں. اتھا جو آنے ہیں تھال شاٹنگ کسے کونی او ایڈوانس کھڑن گا ہاں پورا نہیں تھینا پیا استاد دا پکوڑا. پکوڑا بہت اچھا ہے ماشاءاللہ ایندا. ہاں وہ پکوڑا ایویں وینا پئے دیر ہی نہیں تھینی ماشاءاللہ. ساج ناصر بلوچ. ناصر بھائی دے چلے. اچھا استاد بھی استاد بھی پارسل تیار کرے نا پہ مہمان دا ہے. پارسل تیار کرنے پہ نہیں گا گئے ما پکوڑے کھنا. ناصر بلوچ تو انسان سٹیج تے بیٹھ ونی تھئی. 500 دا میرا بڑا 500 دا بس ٹھیک ہے ناصر بلوچ. تے بڑا ہوے. ضرور میرا بنا یار ویڈیو بنانے کا لائیو چل رہی ہے. روکا بیٹا یار ویڈیو تے نہیں تے پھر یار. اچھا ناصر بلوچ استاد پکوڑا دکھا میں دکھا ماں پکوڑا